Allahu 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 Allah اللہ دے پاک نبی دی میں عظمت قربان جاواں جس وقت اللہ دے پاک نبی تبلیغ کر دیا طائف دے مقام تے گئے جا کے لوگاں نو دعوت دتی لوگو آؤ نبی پاک نے فرمایا آؤ اللہ نو ایک مان لو اللہ نو ایک مان لو اللہ نو ایک مان لو وحدہ لا شریک اللہ رب العالمین دی بارگاہ دے اندر سجانا اللہ نو ایک مان لو نبی پاک دا کلمہ پڑھ لو میں اللہ دا حبیب آیا ماں اللہ دا نبی بن کے آیا ماں جدو لوگاں دی طرف ایک نواں پیغام گیا ہے لوگاں نے پتھر مارے طائف والے نے پتھر مارے رب دا حبیب ہے اللہ رسالت دین والا ہے اللہ نبوت دین والا ہے اللہ شانہ دین والا ہے اللہ عزتہ دین والا ہے جدو اللہ دے پاک نبی مقام طائف دے گئے نے لوگاں نے پتھر مارے نے کوئی ادھروں پتھر اللہ دے پاک نبی دے لگ دے پیا کوئی ادھر لگ دے پیا نبی دے یار فرماؤں دے نے ایسا ویکھیا اللہ دے پاک نبی دی پیشانی دے پتھر لگے نے زخم لگے نے پیشانی تو تازہ خون آ رہا خون چل چل کے خون بے بے کے نبی پاک دی نالین خون پاک دے نال بھر گئی ہے خون مبارک دے نال آپ دی نالین بھر گئی ہے اللہ دے پاک نبی سرکار اللہ دا ذکر کر دیا حرم کعبہ وچائے نے بیت اللہ وچائے نے او دے تو بعد شام دا ویلا ہو گیا مختصر وے شام دا ویلا ہو گیا میرے پاک نبی اپنا خون صاف کر دینے اپنے کپڑیاں نو بدلیا اپنے کپڑے بدل کے ہانی دے گھر چلے گئے بی بی پاک ہانی کون ہے مولا علی شر خدا دی ہمشیرہ ہے میرے آقا دی چچا جان بہن او دے گھر چلے گئے میرے آقا نے فرمایا باجی ہانی میں آرام کرنا ہے میں آرام کرنا ہے اللہ دے پاک نبی آرام کر دینے عرض کر دینے مولا دنیا والیاں نو شانہ دین والیا نبیاں نو شانہ دین والیا مولا عزتاں دین والیا میں تیرا جا کے اعلان فرمایا میں فرمایا لوگوں اللہ نو ایک منے آجے او دی عبادت کرے آجے خبردار غیران دی عبادت نہ کرے آجے انہوں نے پتھر مارے نے مولا میں تیرا یارا تیرا دلدارا نبیاں دا خاتمہ ختم نبوت دا تاج محمد دے سر دے وے مولا بنیا کیے میرے آقا پریشان ہو گئے آواز آئی یارا پریشان نہ ہو میں پروردگارا میں عزتاں دین والا وا مقام دین والا وا شانہ دین والا وا فرمایا حبیبا پریشان نہ ہو یارا نو یارا پچھے مارا کھانیاں پہنیاں نے یارا نو یارا پچھے مٹنا پہندا ہے او یار کادا جڑا میدان چھٹ جاوے او یار کادا جڑا بے وفائی کر جاوے او یار کادا جڑا دگا کر جاوے فرمایا حبیبا پریشان نہ ہو جے ساڑے پیچھے مارا کھاتیاں نے اج دی رات انیاں شانہ عطا فرماواں گا جڑیاں کسے نبی نو نہیں دتیاں فرمایا حبیبا انیاں شانہ دیواں گا پریشان نہ ہو دنیا سو جاوے گی دنیا سو جائے گی اے مکے والے سو جان گے مشرق والے سو جان گے مغرب والے سو جان گے فرمایا حبیبا انیاں شانہ دیواں گا ایک پروردگار ہوئے گا یا سونیا تو ہوئے اعلیٰ حضرت فرمایا وہی لامکان کے مکی ہوئے
وہی لا مکان کے مکی ہوئے، وہی لا مکان کے مکی ہوئے، سر عرش تخت نشین ہوئے، وہ نبی ہیں جن کے ہیں یہ مقام، وہ خدا ہے جس کا مقام